کھڑیا، اج وی آہاں منڈی کھڑنا۔ ٹھیک اے۔ تے لوکاں دا وکیا 150 روپے دھڑی۔ ٹھیک اے۔ ساڈا وکیا 200 روپے دھڑی۔ ایڈا ہن مکھن ہوئے، لسی ہوئے تے کیا بات اے جناب، سویرے تے فیر باہواں ای تھک جان گے۔ نہیں، دیسی گھیو نال جناب پراٹھے پکنے تے ڈھوڈے جیہڑے چولاں دا آٹا۔ چولاں دا آٹا، بالکل۔ اوہنوں وچ وی مکھن لانا اے۔ ہائے ہائے۔ تے تھلے لاہ کے اوہنوں فیر مکھن لانا اے۔ ٹھیک اے۔ مکھن۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ جناب۔ تے ایس ٹائم اسیں علی بھائی دے ڈیرے تے جناب آئے ہاں۔ اوہناں نے کیتی سی کال کہ جناب جھوٹیاں بڑیاں ستھریاں ای لیاندی دیاں نیں جناب چیچہ وطنی توں جا کے، تے اوہ جناب آؤ تے اوہدی ویڈیو پاؤ تے ساڈے تہاڈے ویور جیہڑے نیں اوہ ویکھن، جے کسے نوں چاہیدی ہوئے تے جناب اوہ ساڈے نال کرے رابطہ۔ تے دوستو، مینوں لگدا اے اجے اوہ مال لے کے نہیں آئے، کیونکہ ایہہ مجھاں پہلیاں ای بجھی دیاں نیں ایتھے، تے اوہ وی علی بھائی وی ایتھے موجود نہیں ہیگے، جیہڑے کہ ایتھوں دے مالک نیں ایس ڈیرے دے۔ ٹھیک اے، نہیں تے تہاڈے نال کراندے اوہناں دی ملاقات تے نویاں ستھریاں جھوٹیاں اج تہانوں وکھاندے، لیکن اجے تک اوہ مال لے کے تے اوہ نہیں آئے۔ مینوں لگدا اے اجے اوہ رستے چ ای نیں۔ ٹھیک اے دوستو، تے باقی ایہہ پچھے تسیں ویکھ ای رہے او جناب، مجھاں، سوہنیاں مجھاں جناب ماشاءاللہ بجھی دیاں نیں اوہناں دیاں کھرلیاں تے۔ تے دوسرا مال جیہڑا نا نہیں اجے آیا دوستو، تے آئے گا تے انشاءاللہ اوہدی وی ویڈیو پاواں گے۔ تے ہن جناب اسیں کہیا سی اپنے ویوراں نال کریے شیئر کہ اسیں ایہہ ڈیرے تے آئے آں۔ تے جناب، لیکن ہن اسیں جا رہے آں ایتھوں اپنی پیلیاں دے وچ، سبزیاں دے وچ، اوہدا وی تہانوں کرانے آں وزٹ۔ تے ماشاءاللہ سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ ویڈیو مکمل ویکھنی اے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے، ٹھیک اے، تہاڈیاں محبتاں دے نال جناب۔ تے ہن چلیے جناب پیلیاں دے وچ، تے جناب تہانوں سبزی دا وی اج ولاگ وکھائیے، سبزیاں وکھائیے کتھوں تک ساڈیاں پہنچیاں نیں۔ ٹھیک اے دوستو، تسیں ساڈے نال نال رہنا تے بڑا مزہ آنا اج دے ولاگ دے وچ، ویڈیو مکمل ویکھنی جے۔ ٹھیک اے جی، آؤ فیر چلیے، تھوڑا جیہا حویلی دا کرانے آں تہانوں وزٹ، ایہہ ڈیرے دا، مجھاں وکھائیے تہانوں، تے فیر چلیے سبزیاں دے وچ تے سبزیاں وی وکھائیے تہانوں دوستو اج۔ آ جاؤ فیر۔ ماشاءاللہ مجھاں بجھی دیاں نیں جی، تے سوئی دیاں سجر سوواں مجھاں تے وڈیاں وڈیاں مجھاں۔ باقی اوہ اوہناں نے لیانیاں ہن جی جھوٹیاں چیچہ وطنی توں جا کے اج مال، لیکن اوہ نہیں لیا سکے تے اجے اوہ رستے چ ای اے مال میرا خیال، تے جوں ای اوہ آندا اے انشاءاللہ تہانوں اوہدا وی وزٹ کراواں گے، ستھریاں جھوٹیاں وکھاواں گے انشاءاللہ، اپنے ویوراں نال کراں گے شیئر تے بڑا مزہ آئے گا۔ تے جے کسے بھائی نوں چاہیدی ہوئے گی، انشاءاللہ اوہ کر لے رابطہ، مناسب قیمت چ جناب ستھرے ڈنگر اوہناں نوں ملن گے۔ ٹھیک اے دوستو، تے ایہہ وی اک سجر سو مجھ بیٹھی دی اے، ایہہ اوہدا بچہ جناب لیٹیا دا، تے ایہہ جے مجھ۔ تے ہن چلیے جناب اسیں اپنیاں پیلیاں چ، تے اوتھوں دا وی تہانوں اج کرانے آں وزٹ۔ ٹھیک اے دوستو، لو جی، کماد کتر کے پایا جا رہیا اے۔ ایہہ بڑی اچھی خوراک اے مجھاں واسطے۔ ایہہ ویکھیا جی۔ کیونکہ اج کل پٹھیاں دی کمی اے، پٹھیاں دی اج کل دوستو کمی اے، کیونکہ شٹالا اجے بیجیا اے، اوہ چھوٹا چھوٹا اے، تے اوہدی وجہ نال لوک پرالی جیہڑی اے نا ہری، اوہ وچ پھنڈ کے تے کتردے نیں، نال کماد کتر کے پا رہے نیں، کیونکہ مجھاں جیہڑیاں نیں اوہناں نوں نقصان نہ دے۔ جیہڑی مجھ اج کل کماد کھا لیندیاں نیں جناب، سردیاں چ اے کوئی 2 مہینے جناب، اوہ نہیں فیر ڈولدی، کیونکہ بہت ہی ہیوی خوراک اے کماد دی۔ ایہہ پٹھا جیہڑا اے نا، بہت ہی فائدے مند اے مجھاں واسطے، گائیاں واسطے، سارے جانوراں واسطے۔ ٹھیک اے جی، لو فیر چلیے ہن تے سبزی دا وی تہانوں وزٹ کرانے آں انشاءاللہ اج۔ لو جی، ایہہ ساگ جناب کٹیا جا رہیا تے بنھیا جا رہیا۔ ایہہ صبح جانا جی منڈی۔ ماشاءاللہ ساگ جناب، کیا بات اے، ہیں؟ بڑا جی، اینا ای؟ ایہہ نئیں، تھوڑا جیہا ہور وڈھ لو، 2 منٹ وڈھ لو۔ ہن کتے جانا ای نئیں، ایہہ تے نئیں ضروری بھئی ہن لیٹ ہو گیا تے فیر۔ نئیں نئیں یار، ایہنوں اسیں نا ساگ ماشاءاللہ چیک کرو جناب، دیسی دیسی ساگ اے جی ایہہ۔ او چودھری جی، ساگ کیہڑی نسل دا اے؟ دیسی؟ ہاں جی، دیسی۔ اچھا جی۔ دیسی ساگ اے جناب۔ ہاں۔ تے جیہڑا کھائے گا، یاد ای کرے گا۔ ماشاءاللہ۔ کل وی آہاں منڈی کھڑیا، اج وی آہاں منڈی کھڑنا۔ ٹھیک اے۔ تے لوکاں دا وکیا 150 روپے دھڑی۔ ٹھیک اے۔ ساڈا وکیا 200 روپے دھڑی۔ ایڈا ہن مکھن ہوئے، لسی ہوئے تے کیا بات اے جناب، سویرے تے فیر باہواں ای تھک جان کے۔ نئیں، دیسی گھیو نال جناب پراٹھے پکنے تے ڈھوڈے جیہڑے چولاں دا آٹا۔ چولاں دا آٹا، بالکل۔ اوہنوں وچ وی مکھن لانا اے۔ ہائے ہائے۔ تے تھلے لاہ کے اوہنوں فیر مکھن لانا اے۔ ٹھیک اے۔ مکھن لا کے تے فیر جناب نال دیسی لسی چاٹی دی ہوئے۔ ہائے ہائے۔ نال جناب مکھن ہوئے۔ کیا بات اے۔ کیا بات اے یار۔ ماشاءاللہ۔ تے وچ مزید جے کوئی پیسیاں والا بندہ ہوئے تے اوہ کوئی وچ آنڈا سٹ لے اک ادھا۔ تے فیر اونج ای سواد بہت اے۔ اچھا جی۔ کیا بات اے کہ ساگ تڑک کے۔ ہاں، ساگ تڑک کے وچ اک آنڈا سٹو۔ نئیں، ایہہ تے میں کم نواں ای سنیا، لیکن چلو کر کے ویکھ لاں گے پریکٹیکلی۔ اسیں تے کر کے چھڈیا، تسیں سویرے کر کے ویکھ لیو۔ اچھا جی۔ آہ، تسیں دسو کہ بھا جی واقعی۔ آ وڈھو یار تھوڑا جیہا ہور اک دو، اپنا کی آہندے نیں ایہنوں، گٹھ کی اے ایہہ؟ آ، گٹھ، گٹھ، ہاں جی، گٹھ۔ استاد جی، ایہہ پھڑو داتری۔ پھڑو، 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 محنت کرنی چاہیدی اے۔ میں بنانا۔ بسم اللہ دی برکت جی۔ لو جی، ایہہ جے دیسی سرھوں دا ساگ جناب، گندلاں سمیت، پتیاں سمیت۔ اج کل ایہہ ای چلدا اے۔ ہاں جی۔ کیونکہ اجے گندلاں نئیں نا نکلیاں۔ ہاں جی۔ ایہدے وچ جناب پانی اے وچ پالک۔ ہاں جی۔ تے فیر ایہنوں پکانا اے تے بڑا مزہ آنا اے۔ ایہنوں اوتھے رکھ لیو، اج تے تریل پئے۔ بادشاہ، اوتھے رکھنا۔ چیک کرو جی، آہا، ہرا ہرا، تازہ، فریش۔ بٹر دے اتے رکھ چھڑیو جیہڑا اے۔ بڑا اے نئیں۔ جی بڑا اے۔ نئیں نئیں، دوسرا مٹھا وڈھ لو۔ تھوڑا ای آ۔ وڈھ لو دوسرا مٹھا۔ میں تاں کہنا۔ لو جی، ایہہ گوبھی نوں گوڈی وی ہون ڈئی جے، ویر جمیل جناب گوڈی کر رہیا۔ کیوں ویر؟ ہاں جی، ہاں جی۔ کی حال چال نیں؟ شکر اللہ دا۔ اچھا، تے گوڈی، ایہہ محنت زیادہ چاہیدی اے گوبھی نوں، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ اچھا جی۔ پودے نوں جیہڑا نا ویکھ لو، مٹی لگے گی نا تے طاقت ودھ جائے گی۔ اچھا جی، فیر ودھے پھلے گا۔ ہاں جی۔ مٹی لگ گئی، جڑ کمزور نہ رہے گی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہن گوڈی پا کے ایہنوں پانی شانی لگے گا؟ پانی لا کے اس کو کھاد پئے۔ اچھا جی۔ جی۔ صحیح ہو گیا۔ بعد چ سپریواں ہونیاں جی، وڈی ہو جائے گی۔ اچھا۔ فالتو سپرے ہونی۔ صحیح ہو گیا۔ ایہنوں کیڑی کوڑی وی، لڑی وی واہوا پیندی اے۔ بیماریاں توں وی بچانا پیندا نا۔ بیماریاں وی واہوا لگدیاں ہونیاں نیں ایہنوں۔ ہاں۔ بندیاں تک، کھان تک تے تاں ای پہنچنیاں مکمل ہو کے، جدوں پوری پرورش ہونی اے۔ ہاں۔ صحیح طرح استعمال ایہنوں کرنا، اوہ وی۔